لمن جعل اللہ مفاتیح الخیر علی یدہ مدینے کے تاجدار نے فرمایا مبارک ہو لو اس نو اوئے جس دے ہاتھ وچ نیکی دیاں چابیاں نے سبحان اللہ سبحان اللہ ہر کئی نو مبارک نہیں دتی حضور نے توبہ لمن جعل اللہ مفاتیح الخیر علی یدہ ویل لمن جعل اللہ مفاتیح الشر علی یدہ حضور نے فرمایا بربادی ہو اس کی جس کے ہاتھ میں برائی کی چابی ہے اللہ بے شک تو تے میں ہر کئی نو مبارک دتی کھلے اس طریقے سنت کی مبارک ہے دوے طریقے سنت کی تو اس مبارک ساری ایک چیز اقبال باطل دوئی پسند ہے حق لا گل ہی سمجھائی وجہ قوم پڑھی لکھی پر گل سمجھ کو نہیں نہ دی اس کارن میں شعر دی نال تشریح کیتی وجہ اقبال آخدا بھائی جڑا باطل ہے نا یہ آندا میں دوے دے نال رل کے چل پاواں لیکن جڑا حق ہے نا اولا شریک آندا خبردار میرے نال کوئی بیڑا نہ رلے بے شک بے شک گل سمجھی نے ماشاءاللہ میں مثال دیندا نا کئی اے دودھ دا اے دودھ ہوے نا دودھ نو نور خدا دے آکھ دیو نا ماشاءاللہ اے دودھ نہیں جاندا کہ میرے نال موتر رل ونجے انجے نہیں جی بخت والے دی ایک چھنڈا کی وچ ونج لگی اس گلاس تے اے سارا ڈولنا نہ پسی بالکل لیکن منہ تر تا جانا میں اس دے وچ ونجا جے میرا ہی کوئی ریٹ بنے او گل سمجھی نے او بلادری گل سمجھی نے ماشاءاللہ باطل دی مثال موتر علی ہے حق دی مثال دوتا علی ہے ماشاءاللہ اے من دوتا پیا وے دے وچ ادھی چھڈا کی موتر دی ونج لگے سارا خراب نہیں تھی نا دوداں دا خبردار اس نو میرے نیڑے نہ کرے بے شک میں سٹ نہیں تو میں تو لوگ گندے سٹی کھلا میرے ہی کو ریٹ بنے ویکو میں ہی کہیں دے پیٹ چ ونجا ڈاکٹر اقبال دا باطل تھی پسند ہے حق لا شریک ہے حق نو باطل نو حق دے نال نہ ملن دے نہیں اے باطل تے حق نو گڈ منڈ نہیں کرنا اے تے جاندا میں حق وچ وڑاں لیکن نہیں نہیں تے حق نو باطل نو حق وچ نہیں وڑن دے ہونا او یار تو تے میں مسلمان حضور علیہ الصلوۃ والسلام علامہ صاحب بیان کر رہے سن نا مومن دی حوالے نال میرے نبی علیہ الصلوۃ والسلام کو پوچھا گیا مومن کی نواں دین حضور نے فرمایا اذا سرت کا حسنتو کا وساعت کا سیئتو کا فانت مومن او کما قال علیہ الصلوۃ والسلام مدینے دے تاجدار نے فرمایا جے نیکی تیرا دل ٹھار چھوڑے جدوں نیکی تیرا دل ٹھار چھوڑے اوئے جدوں برائی تیرے دل نو ساڑ چھوڑے جدوں برائی تے تو تڑپ اٹھے میں اور جدوں نیکی تے تو خوش ہو وجے فانت مومن حضور نے فرمایا تو مومن ہے بے شک تیری تو میری تو پہچان بھی ختم ہوئی کھلی آج تو مسلمان بھی پہ نچدا اب میری عادت میں کوڑیاں گلاں پیڑ تے چا بیان کرے نو ماشاءاللہ یہ میری عادت ہے میں موضوع تو تھوڑا جہ ہٹنا پیا لیکن میں پیچھے آ گیا سی